رب تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید برہان رشید کے اندر ارشاد فرمایا کہ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ کہ رب تبارک و تعالی دیا جڑیاں نشانیاں ہیں انہاں نشانیاں دا ادب و احترام کیتا ونجے دل دی پرہیزگاری دے نال تا رب تبارک و تعالی دیا نشانیاں خانہ کعبہ بیت اللہ شریف اے رب تبارک و تعالی دا گھر ہے، این گھر دا ادب کیتا ونجے، این گھر دی تعظیم کیتی ونجے، این گھر دا ادب کیویں کرنا ہے، تعظیم کیویں کرنی ہے کہ ایویں کرنی ہے کہ بندہ دنیا تے ہوئے کہیں کونے تے بھی ہوئے خانہ کعبہ شریف تو منہ کر کے نماز بندہ پڑھدا ہے، اے تعظیم ہے، ادب ہے۔ اپنیاں جنگھاں یعنی پیر خانہ کعبہ شریف تو نہ کرے، اے بے ادبی ہے۔ ایویں آر خانہ کعبہ بیت اللہ دا بھی ادب ہے تے رب دے گھر اے دنیا دے تے مساجد جڑے ہیں اے بھی رب دے گھر ہیں، ول بندہ اتھا نماز پڑھدا ہے وقت اے جھا بھی ادب والی ہے۔ جیڑا بندہ نماز واسطے آندا ہے او وضو بھی کریندا ہے، اچھی نیت کر کے بھی آندا ہے کہ میں نماز پڑھن ویندا پیاں تے او رب دے گھر وچ آوے کرے دنیا دیاں گالیاں میں کو دساؤ او ادب ہے یا ادب دے خلاف ہے؟ او ادب دے خلاف ہے۔ دنیا دیاں گالیاں مسیتاں دے اندر نہیں ہو سکدیاں۔ ایویں آر رب تبارک و تعالی دا سونا محبوب ہے، محبوب علیہ السلام دا بھی ادب بندہ کرے۔ وقت سونے محبوب علیہ السلام تے مبارک اور لا ریب کتاب قرآن مجید بے مثل و بے مثال کتاب سینہ مبارک تے نازل تھی ہے، وقت اس کتاب دا بھی ادب کرنا چاہیدہ ہے، اس کتاب دی بھی تعظیم کرنی چاہیدی ہے۔ جلے اس قرآن پاک دی تلاوت تھی دی پئی ہوئے بندہ اگر مومن ہے وہ ضرور سوچے کہ رب دے لا ریب کلام دی تلاوت تھی دی پئی ہے، میں خاموش تھی کہ سنا جیرا قرآن دی تلاوت تے خاموشی اختیار نہیں کریں دا اس آیت تو پتہ لگدا ہے کہ اون دے دل دے اندر محبت مصطفیٰ کونی، اون دے دل دے اندر ادب مصطفیٰ کونی۔ تا اے مسجد دے اندر چاہے طالب علم ہیں چاہے جڑے لوگ مسجد دے اندر آندے ہیں تا انہاں کو چاہیدہ ہے وہ مسجد دے اندر آمن، دنیا دیاں گالیاں کو چھوڑ دیں مگر یاد کریں تا رب دی یاد کریں، رب دے یار محمد مصطفیٰ دی یاد کریں۔ جلے محمد مصطفیٰ دی یاد کرے سن، ذکر کرے سن، رب دا ذکر کرے سن، بات انہاں دے دل دے اندر حضور علیہ السلام دی نور دی شمع ہو سی، انہاں دا دل چمک سی، چہرہ چمک سی، نماز پڑھ سی، نماز پڑھن والا بندے دے چہرے دے اوتے روشنی آندی ہے۔ اساں نماز بھی پڑھ دے ہیں، قرآن بھی پڑھ دے ہیں، سارے چہرے تبدیل نہیں تھیں دے، وجہ ہے سارے دل دے اندر محبت مصطفیٰ کو نہیں رہ گئی، سارے اندر محبت مصطفیٰ کو نہیں، قرآن دا ادب کو نہیں۔ قرآن دے ادب محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ یہ بڑے بادشاہن انہوں نے قرآن دا ادب کیتا ہے تو قرآن دے ادب نے انہوں کو کتنا مقام دیتا ہے۔ ایک دیوار گھر دے اندر آندن اپنے گھر دے اندر جڑے کمرے دے اندر وہ سمدے ہن اس کمرے دے اندر گئے سامنے جالے تے ڈٹھا نے قرآن مجید پیا ہے۔ محمود غزنوی نے قرآن کو چاہ کے دوجھے کمرے دے اندر رکھا ہے کہ میں اتھا سمساں، میں اتھا آرام کرے ساں تے رب دا کلام موجود ہے۔ ان دی بے ادبی تھی ویسی قرآن کو چاہ کے تے دوجھے کمرے دے اندر رکھاں، جلے قرآن پاک کو چاہ کے دوجھے کمرے تے رکھا تے والا اپنے بستر تے آیا ہے، وقت ان دے دل وچ خیال آیا ہے کہ میں تا قرآن کو چاہ کے دوجھے کمرے تے رکھ آیا، مت اتھا بے ادبی تھی ونجے کوئی شخص قرآن دی بے ادبی کر چھوڑے تا اے کیوں نہ ہوئے کہ قرآن کو چاہ کے ولا اسے جھات رکھ چھوڑا تے آپ دوجھے کمرے تے لگا ونجا۔ جلے وہ دل دے اندر ایک خیال کیتا دوجھے کمرے چ گیا قرآن چاہیا، قرآن کو چاہ کے تے ولا اسے جھاتے رکھا جتھا پہلے قرآن پاک پیا ہے۔ کچھ دیواراں گزرین
محمود غزنوی دا وصال تھی گئے دنیا تو، فوت تھی گئے چلے گئے دنیا تو، کچھ دیواراں گزریاں خاندان والے کہیں بندے کو خواب ملا ہے، او محمود غزنوی کو دیتا ہے، او جنت دے محلات دے اندر ودا ہے، جنت دی سیر ودا کریندا ہے۔ اس نے پوچھا کہ اے محمود غزنوی تو تا دنیا تے کیڑا عمل کر کے آیا ہے کہ جڑے عمل نے تے کو جنت دے اندر رب تبارک و تعالی نے عمل دے صدقے بھیجا ہے، او کیڑا عمل ہے سا کو بھی دسا۔ تا محمود غزنوی نے دسایا کہ میں نے قرآن دا ادب کیتا ہے، اے وہ عمل ہے، اے وہ نیکی ہے جڑی نیکی جڑا عمل میں کو آج جنت دے اندر پہنچا دیتا ہے۔